میری بہو ایک دن کوفتے بنا رہی تھی، اندازہ کرو۔ میں کہیا، بیٹے، میں اس پہ ایک نظم لکھنا چاہتا ہوں، کوفتے پر۔ اوہ کسے نظم تے ہر چیز تے لکھی جا سکدی، جیہڑی شے وی اڈے چڑھ گئی۔ ہیں جی، یہ جو نالی ہے، گندی نالی میں جھاڑو دے رہا ہے جو بھنگی، اس پر بھی نظم لکھی جا سکتی ہے۔ گلی کے موڑ پر نالی پہ پانی تڑپتا تلملاتا جا رہا ہے، زدِ جاروب کھاتا جا رہا ہے۔ شاعری ہر کہیں ہے، آپ کے پاس نظر ہونی چاہیے اسے دریافت کرنے والی۔ مزاح ہر کہیں ہے۔ بالکل۔ مجھے کسی نے پوچھا تھا، پروفیسر صاحب، مزاح کیا ہوتا ہے؟ میں تے جی اک ہور نقطہ پا لا، ایہہ مزاج ہوندا ای۔ بالکل۔ یہ مزاج ہوتا ہے۔ تو جناب، کوفتے تے لئی کہ بوٹی لئی، ایہہ کوفتے والی، تے بوٹی لئی تے ٹوکے دے نال قیمہ قیمہ کیتی۔ بوٹی لئی تے ٹوکے دے نال قیمہ قیمہ کیتی، محنت کر کے اس قیمے دی فیر بنائی بوٹی۔ ایہہ ویکھو، کماں والیاں دا کوئی بہن۔ بوٹی لئی تے ٹوکے دے نال قیمہ قیمہ کیتی، محنت کر کے اس قیمے دی فیر بنائی بوٹی، فیر بنایا قیمہ اس دا رکھ کے دنداں تھلے۔ فیر بنایا قیمہ اس دا رکھ کے دنداں تھلے۔ شابا بلے بلے۔ فیر بنایا قیمہ اس دا رکھ کے دنداں تھلے، شابا بلے بلے۔ میں سالن کھاواں نالے ہساں دھیما دھیما، بوٹی قیمہ قیمہ بوٹی، بوٹی قیمہ قیمہ بوٹی، مڑ بوٹی دا قیمہ۔ تے کوفتے ورگا لگا مینوں۔ شعر کے اندر اگر اصلاحی پہلو نہ ہو تو میرے نزدیک اس کی کوئی حیثیت نہیں۔ کوفتے ورگا لگا مینوں سارا سفر ساڈا۔ پانی دے وچ پینڈا کچھیا، کھا کھا لمے گوتے، جیہڑی تھاں توں ٹرے ساں مڑ اوتھے ہی آن کھلوتے۔ بہت خوشی دی گل اے، تہاڈے رشتے دار تہانوں ایتھے ملن آ رہے نیں یا فیر آ چکے نیں۔ پر کدے سوچیا، جے کر اوہناں نوں کوئی میڈیکل ایمرجنسی آ جائے تاں ہسپتال دا اک دن دا خرچہ 3000 توں لے کے 5000 ڈالر تک ہو سکدا اے؟ اس طرح دیاں ساریاں مصیبتاں توں بچن لئی تہانوں کمپری ہینسو انشورنس پلان لینا بندا اے، جس وچ ڈاکٹر، ایمبولینس تے ہسپتال دا سارا خرچہ کور ہوندا ہووے۔ ہالے وی دیر نہیں ہوئی۔ پنجاب انشورنس نوں ہنے فون کرو۔ 1-888 978 6522۔ پنجاب انشورنس، اپنے سپنیاں نوں ساکار کرو۔ کسے وی انجری نوں ٹھیک کرن دے کئی طریقے ہو سکدے نیں، پر اس پرابلم the سب توں ودھیا تے افیکٹو علاج لبھنا تہانوں ٹریٹمنٹ کرن والیاں دی ذمہ واری بندی ہے۔ اسیں ایپیکس فزیوتھراپی تے ہر اک پرابلم the proper assessment تے ڈائیگنوسس کرن توں بعد سائنٹیفک طریقے نال علاج کردے ہاں۔ انجری کے بعد شریر کے کچھ جوڑ پوری طرح موو نہیں کرتے یا ڈسک دب جاتی ہے، جنہیں ہم موبلائز، مینیپولیٹ یا ٹریکشن سے ٹھیک کر سکتے ہیں۔ Injuries can cause increased sensitivity to pain and loss of function, which can be treated by acupuncture and functional dry needling. ہر اک انجری تہانوں تے تہاڈے مسلز نوں ویک کردی ہے۔ اسیں ایتھے اوہناں دی سپیسیفک ایکسرسائز، سٹریچنگ تے سٹیمولیشن کر کے اوہناں نوں ٹھیک کردے ہاں۔ تسیں سب جگہ ٹریٹمنٹ کرا کے وی جے ٹھیک نہیں ہوئے، تے اک وار ساڈے کلینک تے ضرور آؤ۔ You will feel the difference. کی ہویا؟ کسے نال لڑ کے آئی ایں؟ تہانوں تاں ہر ویلے مذاق ہی سجھدا ہے۔ کی ہویا؟ آ ممی ڈیڈی نوں انڈیا توں سپر ویزے تے منگواؤن لئی امیگریشن نے میریاں گڈیاں گھمائیاں پئیاں نیں۔ کی کہندے آ؟ کدے کہندے آہ پیپر لے کے آؤ، کدے آہ پیپر لے کے۔ او مائی گاڈ، میں تاں دکھی ہو چکی ہاں۔ بس اینی گل توں گھبرا گئی ایں؟ آہ اینی کو گل آ۔ جدوں آپاں نا کراؤن امیگریشن دے راجپال ہوٹی ہوناں نوں ملے نا، تاں اوہناں نے کم منٹاں سیکنڈاں چ کر دینے نیں۔ سچی؟ میں تاں ایویں گھبرا گئی سیگی۔ 9057897744۔ مارگیج نویں لینی ہے یا رینیو کراؤنی ہے، تاں اج ہی ملو کمیونٹی دے مشہور مارگیج بروکر سردار سروپ سنگھ چندی ہوراں نوں۔ ریزیڈنشل، کمرشل اتے پرائیویٹ مارگیج وچ بچت کرن واسطے بھروسے یوگ نام سردار سروپ سنگھ چندی۔ لائف، کریٹیکل النس، ڈس ایبلٹی اتے ہوم انشورنس وی کردے ہن۔ 604-572-5050، سردار سروپ سنگھ چندی۔ Triple A Auto Body, اپنے بھراواں دی برنبی وچ one of the biggest ICBC authorized auto body shop، جنہاں کول ایکسپریس ویلے سروس توں علاوہ ایکسپیرینسڈ اتے سرٹیفائیڈ ٹیکنیشنز وی ہن۔ تے بنا شک high tech computerized paint shop booth دی وی فیسلٹی ہیگی۔ تہاڈے ساری ضرورتاں لئی جیویں ڈینٹنگ، پینٹنگ یا کولیژن سروسز لئی فون کرو ہرمیش شرما، 604-299-1054۔ They can handle ICBC claim and inspection independently. صاحبان، آج بیساکھی کا دن ہے۔ Position, load.